دیا جیڑی دعا کے منگیے دعا قبول تھئیے فرمایا ایسی عظمت والا ایسی شان والا ایسے مرتبے والا ایسے مقام والا رسول بھی جیسا کعبے وچ آ کے بت ہٹینا ویسی کعبے کو آباد کرینا ویسی اجڑے بسینا ویسی لوگے کو ہسینا ویسی بیڑے کو رنگ لینا ویسی فرمایا او عظمت والا رسول آئے جنی شان جنی عزت جن مرتبے دے درجے عرش فرش دے حسن لوح قلم دے حسن فرمایا جنت دے حسن داد شرا حسن مشرق مغرب جنوب و شمال فرمایا داد شرا جنت کا کوئی شرا زمین کا کوئی ارض کا کوئی شرا ایسا نہ اسی جت محمد جتنا فرمایا محبوب نے ذکر کا تذکرہ خود آدم علیہ السلام فرمایا جس وقت نبی پاک دا نور اللہ پاک نے میرے جسم دے اندر رکھے آدم علیہ السلام کو رب کائنات نے وَنَفَخْتُ فِيهِ من روح جسے روح پھوکی ہے آدم علیہ السلام کھڑے تھے اللہ کریم نے نبی پاک دا نور اللہ دے پاک پیغمبر آدم بھی پوشت اندر رکھے آدم علیہ السلام کو تخت بھی لا کے فرشتہ نے پوری جنت بھی سیر کرائیے کندھے فرشتے دہان سواری آدم دکھائی سیر جنت دکھائی ساری سیر جنت دکھا کے آدم علیہ السلام نے فرمایا جس وقت میں فرشتے نے کندھے دے سوار تھیا تخت بیٹھا پوری جنت دی سیر کی دیئے رکھتے جو دوبا دے بچے دے سدرت المنتہا دے درخت دے بچے دے صاف عرض دے ہوتے ملیکہ کی پیشانی دے ہوتے ہورا دے پتلے دے ہوتے اور جناب والا پیشانی دے ہوتے لبا دے ہوتے اور جنت کا کوئی درخت ایسا نہیں جب نبی کا نانا ہوئے جنت کا اور دروازہ نہیں جب نبی کا نانا ہوئے فرمایا جدیت میری نگاہ نہیں ہے جنت کی کوئی ایسی چیز نہ آئی جنت محمد عربی کا نانا نہیں السلام جنت جو گھوم دے وہ دہاں کانا میں ذکر دی آواز آتی ہے اللہ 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 ذکر کرن دی آواز آتی ہے آدم علیہ السلام عرض کی دی مالکہ ذکر دی آواز آتی ہے ذکر والا نظر نہیں آتا اللہ دی ذکر دی آواز آتی ہے ذکر والا نظر نہیں آتا تسبیح دی آواز آتی ہے تسبیح والا نظر نہیں آتا جواب آئے رب العالمین فرمایا آدم ذکر دی آواز آتی ہے یہی تسبیح دی آواز آتی ہے اور تیری پوشتی اندر میرے محمد کا نور ہے میرا ذکر ہے حسن زن نے انہوں نے محبت عقیدت اعلان کیتے الحمدللہ سید میں ہاں اندھے کوئی شک نہیں آپ نے اپنی محبت حسن زن نے اعلان کیتے کہ مفتی میں مفتی کوئی نہیں الحمدللہ ایک اعزاز ضرور ہے کہ کاظم الاقبال نے مدثر طالب سبحان اللہ الحمدللہ کیونکہ یہ صرف ہے کہنا آخامی نامناسب ہے الحمدللہ ارشد سید کاظم صاحب اپنے مرشد پاک کا شاگرد بھی ہاتھ میں انہیں نہ مرید بھی سبحان اللہ انہوں نے سبق پڑھائے ہوئے انشاءاللہ تو سنیں اچھی اللہ ہو جاتا ہے آدم علیہ السلام فرمینن میرے کرنے میں تسبیح دی آواز آنی ہے مجھے مالک آواز آتی ہے ذکر دی تسبیح دی پر ذکر والا نظر نہیں آتا فرمایا آدم تیری پوسٹ میں پہلے نبی ضرور ہے او ذکر دی آواز ہے او ذکر دی آواز ہے آدم علیہ السلام پوچھا تفسیر العینی یا اللہ میری پوشت دے پچھو یہ فرشتے ادب تے تعظیم دا جھک جھک کے کیوں بولتے ہیں فرمایا میرے آدم تیری پوشت میں نبی دا نور ہے یہ نور دی تعظیم بدے کریں جھک جھک یہ محمد السلام بدے یہ بدے فرمایا ربنا وبعث فيهم رسولا
رسول او مقام والا رسول منہم ہنائیں دے وچ ہو گئے ہنائیں دے وچ ہوئے جنہ دے وچ آئے وہ بھی شان والے جنہ دے وچ آئے وہ بھی شان والے کوئی لوگ ہوتے ہیں جنہیں قائل ہیں جنہ دے وچ آئے انہاں دے قائل جنہ دے وچ آئے انہاں دے قائل کوئی ایسا ہونا ہے تو منے میں ہے صدق ایمان ہے وہ بھی مومن ہیں جنہ دے وچ آمنہ دے لال کا نور گزر گیا توجہ ہے سبحان اللہ بولو دیکھا کیا بیٹھ گیا دا جمعہ پڑھو دا بندے بیٹھ رو تو لے کو لوگ آدھو ہو سکتے اسے ملائی کرو دا اچھی راو دا ہنائے دے وچ بھی ہنائے دے وچ بھی جنہ دے وچ آئے وہ بھی عظمت والے جنہ دے وچ آئے وہ بھی علماء موجودن جنہ دے وچ آئے وہ کون ہیں صحابہ ابو بکر صدیق عمر فاروق عثمان غنی مولا علی شیر خدا حضور صحابہ جنہ دے متعلق میں نے نبی فرمایا انا مدینۃ العلم ابو بکر اساسها عمر جدارها عثمان سقفها فرمایا علی بابها فرمایا انا مدینۃ العلم وعلی بابها فرمایا میں علم کا شہرہ ابو بکر صدیق مبخیر ہے اپنا عمر فاروق دیوار ہے عثمان چھت ہے علی دروازہ ہے ایسا علم دے شہر دے بھی قیل ہے ایرے دے بھی قیل ہے دیوارہ دے بھی قیل ہے چھت دے بھی قیل ہے اور دروازے دے بھی قیل ہے ابو بکر دے بھی غلام عمر دے بھی غلام عثمان دے بھی غلام علی والمرتضیٰ دے بھی غلام ہیں حضور دے صحابہ دے نوکر بھی ہیں حضور دے اہل بیت غلام بھی ہیں ایسا رسول بھیج جڑا انہیں کو آیتہ کی تلاوت سناوے آیتہ کی تلاوت سناوے انہیں کو حکمت سکھاوے فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ ایسا رسول بھیج جڑا تیرے کو پڑھ کے آئے انہیں کو پڑھاوے سبحان اللہ جڑا کچھ تیرے کو پڑھ کے آوے ہنائے کو پڑھ کے سناوے فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ اور ایسی نگاہ کھل کے آوے ایسی پکیدہ نگاہ والا ہوئے نگاہ نبوت اٹھیدہ وننے کئی سال دے مشرک جنہ دے دل کالن جنہ دے دل کفر تو کالن 70 سال لے 80 سال لے 90 سال لے فرمایا جڑے دل دے کالن کافرین نگاہ نبوت کرے لاونے انہیں کو پاک کرے لاونے انکا انت العزیز الحکیم تو حکمت والا ہے وہ عظمت والا ہے اور مسلمانوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چہرہ جائے بھی لٹھے حقیقت نال جائے دل دی نظر نال لٹھے نبی دا غلام بڑھتا گئے مولانا روح رحمت اللہ علیہ فرمین سارے جگ دے محبوب مدنی پٹھا ساری دھرتی دے رحمت بڑھیں گا گیا جو آندے گئے کول باندے گئے سینے لاکے محمد رضی گا گیا کہ میں رومی تے رحمت دی بھالی نظر کوئی فارس تو آگے باغ قدر کہ میں حبشی تے کیتا گے عشق اشر مارا کھا تے کلمہ سنے لگے اور حضور سید عالم صلی اللہ علیہ وسلم نے اپنا میلاد خود قرآن فرمایا انی عند اللہ مکتوب خاتم النبیین عند اللہ دے نزدیک اللہ دے کول مکتوب لکھل ہمیں خاتم النبیین وَإِنَّ آدَمَ لَمُنْجَدَلٌ فِي دِينِهِ فرمایا اگر آدم مٹی دے کارے دے درمیان آئی علی کارا آئی مٹی آئی روئی ہوئی لائی علی آدم دا جسم بھی نہ بنے آئی علی روح نہ آئی علی روح نہ بھوکی ہوئی آئی فرمایا خاتم النبیین اللہ دے کول ہوئے لئی خاتم النبیین لکھا
اول امری او لوگوں میں اپنا میلاد سنا میں کی میں آیا کی میں میری ابتدا تھی کتھا میں کت کول آیا فرمایا باشد اخبرکم بے اول امری میں اپنی ابتدا دشاوا میں اپنی میلاد دشاوا انا دعوت ابی ابراہیم علیہ السلام دی دعا و بشارت عیسیٰ عیسیٰ علیہ السلام دی بشارتا فرمایا رؤیا امی اللتی اپنی اممہ دا او خوابا جڑے اممہ میرا خواب رٹھے فرمایا رؤیا امی اللتی رأت حین وضعتنی اور جڑے میری پیدائش دے وقت جڑا میری اماں خواب رٹھے میں اپنی اماں دا او خوابا قد خرج لغا نور سبحان اللہ عادت دے وقت جڑا میری اماں خواب رٹھے میں او نور سمجھو ہے فَمَا عَضَى لَغَا مِنُهُ قُشُورُ الشَّامِ اور میری نور دی نورانیت دلال نور دی چمک دلال نور دی روشنی دلال میری اممہ جڑی اکھی دلال شام دے محلات لٹھن میں ہوں محمد کل کائنات دا نبی ہے نبیان دا نبی ہے نبوت دا تاج باقی ہے حضور نے اپنی ولادت خود بیان کی دی ہے والمدیون آکھا جلالے والا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عظمت دے وچ حضور دی شان بارے فرمایا محبوب رب کونین دی شاہی پیٹھم کے دے سبحان اللہ کونین دی شاہی پیٹھم کے دے جی میں رب او کو لگے او جگ کو لگ لے دے ہوئے بولو تو صحیح محبوب رب کونین دی شاہی پیٹھم کے دے جیوے لگے لبوں کو او جگ کو لگ لے اے دشمن دے ہاتھ ام بول پتھرا کون بلائے کلمہ پڑھائے اے دشمن دے ہاتھ ام بول پتھرا کون بلائے کلمہ پڑھائے اور تو من من مرضی تیری رب سجلہ ہے پھر اے لاڈلا محبوب ہے اے لاڈلا محبوب ہے تقدیر بدلے دے گی اے لاڈلا محبوب ہے اے لاڈلا محبوب ہے تقدیر بدلے دے گی بعد اللہ دے ہو بعد اللہ دے ہو اور کونین دا مختار ہے بعد اللہ دے ہو کونین دا مختار ہے ہر مکان ہو لا مکان وچ الہ دربار ہے لا مکان ہو ہر مکان وچ الہ دربار ہے وہی بے کنارے رحمت ہو اروار ہے نا بار ہے جت جا ہوئے یا نہ ہوئے نالین بھائی میں دے جت جا ہوئے یا نہ ہوئے جت جا ہوئے یا نہ ہوئے نالین بھائی میں دے سبحان اللہ سبحان توجہ ہے تو نہیں میں کہ چاہتا ہوں سو میں کی ہونا کوئی کہ وہ 40 منٹ سو میں نے کہا تھکا بڑی سن پوچھے اللہ سبحان اللہ سر کی کہ درد آخری مصرع میں گئے سبحان اللہ پوچھے اللہ سبحان اللہ جو یاد آ سے سب سنائے محبوب رب کونین دی شاہی بیٹھم کے دے
सलाम फरमाया जिस वेले नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा नूर मुबारक मेरी पुश्त दे अंदर आए फरमाया ओ नूर दी बरकत ओ नूर दे कमालात ओ नूर दे जनाबे वाला शरफ कमालात क्या आई जिस वेले रब्बे कायनात ने इन नूर नबी को बशर लिबास बनाने दा इरादा फरमाए अल्लाह फरमाए जिब्रील ये रब्बे जलील फरमाया मन सोरे कायनात ते जमीन ते बन ओ मकामात जो जड़ा हसीन होवे जड़ा पाक होवे मुतहहर होवे ओ मकामात जो मिट्टी जावा क्योंकि मैं अपने नबी दे नूर को बशर लिबास पवावले सुभान अल्लाह जिब्रील अमीन आसमान तो है जमीन ते फिरता रह गए फिरते फिरते मक्का गए मदीना तैयबा आए जब मेरे नबी दा रोजा आने वाले ही जाते आए आकर एक मकाम है इतो मिट्टी विच नूर दे लश्कारे पयान नूर दे चमकार जनाबे वाला जिब्रील अमीन ने हो जात मिट्टी जाके अल्लाह दे दरबार च घिल गए रब्बे कायनात ने तस्लीम दे पानी दे नाल ओ मिट्टी को लोया 40 साल बादशाह नबी पाक दे बशीर लिबास वाली मिट्टी ते नूर दी बारिश थी रह नूर दी बारिश थी रह गई है अल्लाह करीम ने ऐसा लिबास तैयार फरमाए ना नबियां विच ओदी मिसाल है ना आम दे अंदर मिसाल है सुभान अल्लाह तवज्जो है ये वास्ते फरमाया अल्लाह पाक ने सोने नबी दी शान है ना पत्थर जो हाथ से जावे ना वही बोले हां अनमोल पत्थर को किवे नबी से बोला तवज्जो है ना तो नहीं ओ नबी सैयदा नूर जेड़ा आदम अलैहि सलाम दी कोशिश तो टुरते अम्मा आमना दे पेट चाहे अल्लाह से जे इशारा थी मैं अभी तकरीर बात कर रहा हूं चारों माशाल्लाह ओके बाकी ते बड़े जलालपुर ते प्रोग्राम भी है इंशाअल्लाह 4 बजे मेरे मुर्शिद करीम गजाली ज़बान ते जानशीन हासिल ज़ियारत कहने मैं गुनाह दे हवाले लेकिन ए मिजाज ही गलत है तो सब बड़े बैठे सभी मुर्शिद को बैठे मिजाज ए बड़े सुभान अल्लाह असा विकला बैठे मुर्शिद दे नाम सुभान अल्लाह असा विकला बैठे मुर्शिद दे नाम ख्वाजा निजामुद्दीन औलिया रहमतुल्लाह अलैहि उलमा तफक्कुर है रसूल अल अमीर खुसरो आप मुरीद हैं जब आपने ख्वाजा निजामुद्दीन औलिया रहमतुल्लाह अलैहि आया ना सवाली आपने अपने जोड़े चाह देते तो जोड़े चाह के मेला पे अगो मिल गया अमीर खुसरो निठले जुती रे मेरे मुर्शिद दिए सुभान अल्लाह इन्हें को मुरीद क्या नहीं करा सुभान अल्लाह सुभान ये कितना सही मुर्शिद है नालायक जुत्ते मुबारक तो किथों की दे भाई मेरे मुर्शिद ने अच्छा बेटे हां जो के इस दूरी में तो एक 10,000 दिनार है कोई 10 लाख है 10 लाख कोई 10 दिनार 10,000 पर उन वक्त थोड़ा ना सुभान अल्लाह और मैं 10,000 का अपने गुडे में जाता है नालायक में गुडे से तवज्जो है सुभान अल्लाह की खोल के मैं तो पिनने वाला फकीर आप मेरे को अगर ही जुटी दे बदले 10,000 रुपए मिल दे तो कमाल नहीं सुभान अल्लाह लेकिन मजाक नहीं कर रहा पर मैं मजाक कोई नहीं अगर दे में चाहते हैं नालायक में पूरे 10,000 पूछा सुभान अल्लाह नालायक कहीं के दिए नहीं 10,000 दे के एक मैं किताब में पढ़े उठा रख के उधर पटका चाहते हैं सुभान अल्लाह ये मुर्शिद सुभान अल्लाह इतना रख के पटका जब देने पटका बद के थे हूं मैं फिर पहुंच गया नहीं था मुर्शिद करीम सुभान अल्लाह हाय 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 दिल में ख्याल आए मैं आज तो मैं एक देख खरीद लेना तवज्जो है सुभान अल्लाह इब्न बाज फिर वैसी बात नहीं करती समझ में आया तवज्जो सुभान अल्लाह अल्लाहु अकबर गनी कबीरा तवज्जो फरमाओ नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम का नूर मुबारक जिस वेले अम्मा आमना पाक दे पेट दे अंदर आए मैं पढ़ी किताब दे अंदर साहब ने अपनी किताब दे अंदर लिखे फरमाया हो रात जिस रात को मेरे नबी पाक दा नूर मुबारक अम्मा पाक दे पेट दे अंदर आए फरमाया बादशाह दे तख्त उल्टी गए बादशाह दे तख्त उल्ट गए ओ नादी गुंगे चले कदई बोले कहने अम्मा दे पेट जो गुंगे पैदा थे सवेर को जो उठे वो गुंगे
الٹ گئے اور جڑے جانور مکے دے اندر ڈاچیاں اٹھ بکریاں بھیڑاں سارے نبی دی تعریف کھڑے کرے نے عرب دے اندر حضور دا ناتا کھڑے کر دے میں آگا ہونا یارو جو نبی دے نور دی آمد ہوئے اٹھ بولے بکریاں بولے بھیڑا بولے نبی دی تعریف دے اندر سب انسان ہے نبی دے غلام ہے کلمہ پڑھا والے ہیں حضور دے دامن دے وچ جناب والا شفاعت دے اندر لکان دی امید کر کے آئے ہیں مسلمانوں او مسلمان کو او جانور اچھا ہے میرا نبی دی آمد دے خوش ہے اور نبی دی آمد دے ترانے ودا پڑھ دے میرے مرشد قدیم غزالی زمان رحمت اللہ علیہ فرمائے جلوائے والدوحا دیکھتے رہ گئے جلوائے والدوحا دیکھتے رہ گئے جلوائے والدوحا دیکھتے اور آپ فرمیدن پورے مکے دے اندر جناب والا کوئی گھر کوئی دیوار ایسی نہ گئی جب نبی دے نور دے نال منور نہ تھی ہو جو ہے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ جی روایت شاہ عبدالحق محدث نے بھی لکھی آپ فرمیدن اس رات کو نبی پاک صلی اللہ علیہ وسلم کا نور مبارک اپنی اماں دے پیڑ دے اندر آئے فرمائے او جانور جڑے گڑگڑا میں بابا کرے نے بکری میں بیٹا بھابا کرے اور جناب والا اٹھ گڑگڑا میں لیکن فرمائے او رات لوگ اٹھے کہ اٹھ گڑگڑا لائی بکری میں نہ کرے نہیں بیٹا بھابا نہ کرے نہیں فرمایا عربی دے اندر اپنی زبان نبی دی تعریف کھڑے کرے علماء جان لینا جناب والا شاہ عبدالحق محدث دہلوی حضرت عباس جی روایت کر کے فرمایا جانور کھڑے آدھے لوگوں او کعبے دے رب دی قسم اج او رسول بھی آوے جڑا سب رسولاں دا سردار اجڑی ہوئی دھرتی کو وسانے دا محمد ہے اجڑی ہوئی دھرتی کو وسانے دا محمد ہے در آیا کو رب لال ملانے دا محمد ہے در آیا کو رب لال ملانے دا محمد ہے سارے اچھے بولو اجڑی ہوئی دھرتی کو وسانے دا محمد ہے در آیا کو رب لال ملانے دا محمد اللہ دے نبی پاک بھی کیا خوب عطا ہے دشمن جو پتھر مارے دعا دے دا محمد ہے دشمن جو پتھر مارے دعا دے دا محمد ہے در آیا کو رب لال ملانے دا محمد ہے مرضی تیری اے منکر سن کر رب
دا محمد ہے کر نظر چے مردے کو جواب محمد ہے کر آیا کو رب نال ملا دے دا محمد ہے کر آیا کو رب نال ملا دے شاہ صاحب رحمت اللہ علیہ شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ کون محدث دہلوی ہے آج بھی کتاب دے حوالہ میں بیلینا اے مدینہ طیبہ دے اندر حضور دے روجے دے نال بہتے جناب والا حضور سید عالم صلی اللہ علیہ وسلم دا حدیث مبارک پڑھ دیا ایک رات آئیے رحمتی برسات ہوئیے سر دی اکھ لگیے دل دی اکھ کھلیے آمد لال تشریف کھیلے فرمائے میرے غلامہ میں محمد اعلان پیا کرینا میں محمد دکتی پیا لینا وانے ہندوستان دے اندر میں محمد دینی پڑھا رب رب قرآنی پڑھا محدث سے لیے متفقن علیہ محدث سے لیے فرمائے خواب دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میری ڈپٹی لائیے میں عالمی یا رسول اللہ اگر میں ہندوستان منیا وہ حدیث پڑھاوا رب قرآن پڑھاوا لیکن مدھر سمجھ کو مت کوئی نہ ہوشی سنلی جانیے دے نظارے نہ ہوشن حضور سید عالم صلی اللہ علیہ وسلم فرمائے خواب دے اندر فرمایا عبدالحق تو ہندوستان دے اندر جلے میں محمد دے روزے دی یاد آوی میرے دیدار دی یاد تڑپاوی آنکھ بند کرنا تیرا کم میں دیدار کرنا بنا میں محمد کریم لگا نعرہ تکبیر نعرہ رسالت عظمت مصطفیٰ جشن عید میلاد النبی علماء اہل سنت ماشاءاللہ سبحان اچھی اللہ تعالیٰ سبحان توجہ ہے بڑی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافہ نعرہ حیدری مرشد کریم بھائی پاس سے آگے ہیں انشاءاللہ اور جلدی تشریف کے نام والے جو سارے بازاؤں تھی کہ خوش دلی نمبہ ہو یہ محفلہ سال بعد تھی نے یہ فیدی سال بعد ہوئی یہ روز نہیں ملتے حقیقت ایسا بلدان رہنے ہیں کوشش کرنے کہ ہر دوسرا جمعہ ہر جمعہ اسلام عید کا آپ دی زیارت کرو یا آپ دی کوٹھی دیں لیکن میں کہ بھائی غلام مصطفیٰ سے آندے ہوئے میں یہ گال کی دے میں کہ میں کو لگ دے کہ تعلق کو قریبی ہے حضرت صاحب کا کیونکہ اتنا جلدی حضرت صاحب ٹائم دینے کے ہیں وجہ حضور ٹائم دینے کے بہت مشکل ٹائم فرمانے مولانا میں تو بیمار ہوں 36 سال کے قریب ماشاءاللہ سبحان اللہ میں تعلق دی میں انہیں دستے میں کو میں تعلق سمجھ گیا میں کہ لگنے کے دل دا قریبی تعلق ہے سبحان اللہ 36 سال کو جناب والا اور آپ بھائی غلام مصطفیٰ صاحب آدھا بیان کہ ساتھ وہ رنگ کی مرشد نگاہ ہے پھیلائے تو بے نظرے کو کیا پتہ بے نظرے کو کوئی نہیں پتہ جناب والا میں آج بڑے ضیاء النبی علماء موجود ہیں فرمایا کہ شیطان جو ہے نا وہ 4 دفعہ نے ویسے تو ہزاروں دفعہ انہوں نے سیروں نے بندے قیامت تک روسی بندہ 4 دفعہ شیطان نے فرمایا ان ابلیس لعن اللہ ربنا 4 رنات فرمایا رنت حين لعن رنت حين اهبط ورنت حين ولد رسول الله صلى الله عليه وسلم ورنت حين انزلت فاتحه الكتاب قال والتنين والنخال من عمل الشيطان فرمایا البلاد رونا تھونا الشیطان لگا توجہ ہے اساس ہے حکم دے عمل کرنا توجہ دی اللہ کے ضرور سناو سنیں توجہ تانی میں حدیث مشکات ہے کہ او روز تخت بچھے دے تے محفل بنے دے سارے چہرے کو اکٹھا کر دے اجدائیں کیتے سارے آپ نے اپنی کہانی چھوڑے تیرے نبی سے کی ولادت ہے توجہ ہے سبحان اللہ نبی سے کی ولادت ہے محفل بنائے کتاب بنائے بھائی کے بیٹے رونا چہرے پوچھا شردان آواز کہیں بیماری اجبت رونا بیٹھی یہ امر نہیں بنا کے آج نبی آخر زمان دی ولادت ہے سبحان اللہ میں پہلا کہ بیماری کی ولادت باقی اچھے رہو جا
100 سال نوح علیہ السلام کی عمر ہے تے بندے مسلمان انہاں دے امت دے بنے 120 220 320 انہیں کو اتے میں نہیں پڑھے فرمایا 950 سال کی تبلیغ اور بندے 120 مومن یا 220 مومن یا 320 مومن فرمایا کہ انہیں کو گمراہ کرتے ہیں ہے کو کر چھوڑی میں کہ نام بلانا تو سمجھتا نہیں وہ نبی بھائی ہم یہ نبی بھی ہے وہ نبی ہے کہ نبی اندر سردار ہے وہ رسول ہے کہ رسول اندر سردار ہے تو انہاں دی عزت مقام مرتبے کو نہیں سمجھتا لیکن خدا کے گمراہ کی طرف انہیں نے کہا چھوڑی نہ یہ بھائی ہے وہ بھائی ہے وہ جو ہے بس میرا وجدان میرا اپنا عشق میرا اپنا ذوق کرتے آدمی شیطان کو دور اس لیے نہیں ہو شیطان بندہ رات کو سوتے مومن نظر کرتے شیطان سوتا تو ملے سویرے کے رکھانا خراب کرنے سویرے کے در اللہ کے شیطان کی کرنی ہے سویرے کے در پھڑا پاڑے وہ ساری رات کے سوچے دے تے مومن ساری رات نظر کرے دے مومن نظر کرے دے اور شریر شرارت پسند وہ 24 گھنٹے پلندے پڑے دے والا آج کے در اللہ تعالیٰ میں کیڑے مومن کو کے در ڈاکہ پیٹ کرنے کہ وہ کے در اللہ میں میرا وجدان ہے شیطانی دور کی سوچی ہوتی وہاں تو سا پیٹھا ہی فکر دے بیٹھے میں مائیں موین الدین دے دور تک دے دا بیٹھا توجہ ہے اے میرا اپنا رشتے میرا اپنا وجدان آتے میرا اپنا ذوق آتے شیطان آکھا ہوسی کرنا میں آتا تو سا کی جائیں سوچے دے بیٹھے ہوئے کہ اے نبی اللہ پہ ایدی امت کو گمراہ کر چھوڑے سو لیکن تاکہ نہیں پتا اجمیر دا شہر ہوسی رحمت دی لہر ہوسی نام موین الدین نبی دے غلام دی ولایت کی طاقت ہے ایک نگاہ وچ 90 لفظ ایک نگاہ وچ نگاہ ولایت دے وچ فرمایا 90 لفظ مکمل پڑھا چھوڑے سی تو سدن نبی رحمت دی گل بیٹھے کرن دے وہ چلے غلام دی شان ہے نبی دے ایمان سبحان اللہ جو ہے کبھی چلے غلام دی شان ہے نبی دے ایمان دی شان کیا ہے اللہ اکبر غنی کبیرہ جی